جنہاں نو بی بی شیما آکھیا جاندا اے، حضرت حلیمہ سادیہ انہاں دی بیٹی، میرے نبی دی دودھ دی رضائی بہن، رضائی بہن، رشتہ کی اے صرف ماں دا دودھ پیتا ہویا، اے او رشتہ اے نا، رضا دا رشتہ سمجھدے آ جانا ذرا، جڑے رشتے حقیقی رشتے جنجے حرام نے، محرم غیر محرم والا مسئلہ، اے میں رضاعت والا مسئلہ بھی اوے سارا او دے تے وی صادر آندا اے نا، اے وی رشتے انجے حرام حلال ہویا کر دینے نا۔ اللہ اکبر، اللہ اللہ، میرے نبی دے کول آئی ہے نا، میرے نبی دے دربار دے اندر ایک بہن آ گئی، اللہ اکبر کبیرہ، او ویکھ میرے نبی دی سگی بہن آندی، حضور تینو سلوک کر کے دکھان دے، میرے نبی دی دل رضائی بہن آئی ہے، سلوک چیک کر کیسا سلوک ہویا اے نا۔ اللہ اکبر، ایویں صاحب دل بزرگ کیا خوب انداز دے نال نقشہ کیتے نے نا، حضرت شیما آئیاں نا، آ کر کے کی کہندیاں نے، کہندیاں نے، سنو اے پیر، پیران دیا پیرا، تو بیٹھا وچ کچہری، میں پردیسن دوروں آئی، گل سن تو اک میری، آکھ رہی پکڑن ویلے، پکڑن والے تائیں، ترس کرو مسکینا اتے، مینو پکڑو نہیں، میں آں بہن رضائی اس دی، جو سردار تو ساڈا، تھوڑا بہتا حضرت تے ہے کچھ حق اساڈا۔ کنا مان ہوندا بھنا نوں، بھنا نوں کنا دل دے اندر مان ہوندا ہے کہ ویریاں تے ساڈا وی حق ہے۔ اللہ اکبر کبیرہ، کہندی تاں پکڑ پا نبی دے، اونا کر سوار لیاندی، میرے نبی نے جڑا قافلہ پکڑیا اے نا، اے دے سارے قیدی حضرت شیما نو سوار کیتا اے نا، حضرت خدمت وچ حاضر ہو کے اے فریاد سناندی، حضرت شیما گئیاں نے نا اللہ دے نبی دے کول، اسیں غریب کنگال نمانے، تسی سردار اچھیرے، درد دکھاں دیاں گلاں کرنیاں، میں کچھ نال نہ تیرے، نکیاں ہوندیاں میں ویکھی سی تیری شکل پیاری، بڈیاں ہوندیاں آ کر ویکھی ہن میں دوجی واری، سن وے ویرا بدر منیرا، تے عالم دے سردارا، میں ہاں بہن رضائی تیری، تویں ویر پیارا، تو ساڈے گھر وچ پرویش پائی، تے گلاں یاد کرائیاں، آکھیا ہوئے گا ویرے محمد، میں اودوں وی تیرے کول ساں، جدوں تینوں پہاڑ تے کچھ بندے اٹھا کر کے لے گئے، تیرا سینہ پھاڑیا ہویا، میں شور مچایا، میں کہ اما ویرے محمد دا شکے صدر ہو گیا، سینہ چیریا ہویا، بندے قتل کر رہے نے، ذبح کر رہے نے نا، واقعہ شکے صدر دا جدوں ابتدا دے اندر آیا، بنو صاد دے اس قبیلے دے اندر، آکھیا ہوئے گا ویرا، میں تینوں اٹھاندی ساں، میں تینوں چاندی ساں، میں تینوں جھولے دیندی ساں، میں تینوں لوریاں دیندی ساں، میں تیرے لاڈ لڈاندی ساں، ویرے آ تو نکا جیا، میں تیرے نال محبتاں کردی ساں نا، میں تینوں چمدیاں نہیں ساں تھکدی، او گلاں یاد کراندیاں نے نا، اینیاں نے، سنوے ویرا بدر منیرا، تے عالم دے سردارا، میں آ بیگن رضائی تیری، تے تویں ویر پیارا، تو ساڈے گھر وچ پرویش پائی، تے گلاں یاد کرائیاں، میں سیما میری ماں حلیمہ، اساں ہاں تیریاں دائیاں، ماں میری تینوں دودھ پلاندی، تے میں ساں تینوں چاندی، نالے محمد چاندی تینوں چکدی، نالے محمد چاندی تینوں، تے سارا دن کھڈاندی، جے توں ہسے رسے کھیڈے تینوں میں بلاندی، تو گود وچ کھیڈدا رکھدا میں سو سو لاڈ وکھاندی، ہن توں بن گیا ہے پیر جگاں دا،
ہن ساریاں ہر شے تیرے قدمہ دے اندر ہے ہن تو بن گیا ہے پیر جگاں دا تے مل گیا ہی شان اچھیرا اصحابہ تیریاں پکڑ لیاں دا قوم قبیلہ میرا قوم میری نے سفارش کرن لے آن دا اے میلو چھڑ دے قیدی ہن پردیسی ترس جی آوے تینو لے لے نام تیرا میں ہن تک صفتاں تیری گاواں کری سلوک تو وانگ بھراواں میں قربان ہو جاواں انو کی پتا سی اے تے او محمد نہیں نے نا اے او محمد نے جنہاں نو اللہ نے سب تو زیادہ رقیق القلب بنایا ہے سب تو زیادہ نرم دل بنایا ہے نیکی دا کوئی کم دے تو جان ہی نہیں دیندے لوگاں نو پھڑ پھڑ کے آندے آ جاؤ چھڈ دیو جہنم دی اگ توں بچ جاؤ جنہاں نے جڑے کچھ لگدے نہیں نے انہاں واسطے بھی اتنی محنت کرنے والے اے تے ماشیما جو آئیاں ہوئیاں نے نا اللہ اکبر کبیرہ قیدی ہو کے آئی ویرا تیرے وچ دوارے اے گل سن کے چھم چھم روئے پاک رسول پیارے موڈیاں تو سن بہن دا مقام سن بہن بیٹی دی عزت عظمت موڈیاں تو کمبل لا کے پاک رسول الہی کیڑا کمبل کیڑی چادر جیڑی بطور دستار انبیاء نو نصیب نہ ہوئے میرے آقا نے موڈیاں اتوں کمبل لا کے پاک رسول الہی کمبل پاک مزمل حضرت اس دے ہیٹھ بچھائی نفرت کیتی اصحابہ تائیں غیر مذہب دی مائی کمبل پاک مزمل حضرت کیوں اس دے ہیٹھ بچھائی نبی کیا نا نفرت کرو اے جے ٹھور لیاں دی اے ہے بہن رضائی میری تے مینو رہی کھڑان دی حکم دتا صحابہ تائیں پاک رسول سہارے ادب و احترام و شیما پاروں چڑھ دیو قیدی سارے بہن جو آ گئی ہے سارے نو جان دیو جدوں چھڑ دیو قیدیاں تائیں حضرت نے فرمایا شیما سن کہہ دیاں ساریاں کلمہ بول سنایا قیدی سارے مومن ہو کے گئے گھروں نو بھائی ایک مہینہ شیما تائیں کول رکھیا نبی الہی مہینہ پورا پینے تو میرے کول لینا جب میں تیری خدمت کرنی میری پین میں جان نہیں دینا ایتھے پینا آ جان اگے بھی جڑیاں پینا کسے دیاں تواڈے گھر ساڈے گھر آئیاں ہوئیاں او پھر بات اچھا ہن اجاڑا کر کے جان گیاں ہر شے مکا کے جان گیا اللہ اکبر کبیرہ اللہ اکبر ایک مہینہ شیما تائیں کول رکھیا نبی الہی سنو رضائی میں خننا سو اونٹ زیادہ اسنو بخشیا اپنے مالوں رضائی بہن سی سو اونٹ دے کے حضور توڑ رہے نے سو اونٹ بابے دا پیو دی جائیداد نہیں وراثت نہیں اللہ اکبر کبیرہ سو اونٹ زیادہ اسنو بخش اپنے مالوں ایڈی کریمی شیما خاطر کیتی کرم کمالوں راضی کر کے ٹوریا جس دم حضرت اس دیتائیں مومن ہو کے دلوں بجانو او دن دی گئی دعائیں